سارے دوستاں، سنن والیاں نوں صادق بھٹی سلام عرض کردا اے۔ ایہہ داستان سسی شہزادی دی، جتھوں میں پہلا حصہ چھڈیا سی، اوتھوں ای جناب دی خدمت وچ پیش کر رہیا آں۔ سسی شہزادی جوان اے، دھوبی رٹیاں کھٹیاں پگاں بنھ کے بابے اتے دے بوہے تے آ گئے۔ کہن لگے، بابا اتیا، اسیں تیرے سوالی آں۔ اوہ آہندا، مائی ایتاں، اسیں تیرے سوالی آں۔ اینیاں گلاں ہو رہیاں نیں۔ سسی شہزادی آہندی، بابلا اتیا، تیری بلادری کدھر آئی اے؟ آکھیا، دھیے، دھیاں والیاں کول ہمیشہ ای بلادری آؤندی اے۔ آکھیا، تاں وی بابلا اتیا، دس ایہہ کدھر آئے نیں؟ آکھیا، دھیے، تیرا رشتہ پچھدے نیں۔ آکھیا، بابلا اتیا، کتے اجے ہاں تے نہیں او کیتی؟ آکھیا، نہیں سسیے۔ آکھیا، جے توں کہویں تیری بلادری نال گل کر لاں۔ آکھیا، دھیے، گلاں کر لے، گلاں کرن واسطے ہوندیاں نیں۔ سسی شہزادی اندروں انج آئی جیویں چن بدلی چوں باہر آؤندا اے۔ آ کے آہندی، وے دھوبیو، کیہدا رشتہ پچھدے او؟ اوہ آہندے نیں، سسیے، ہور تے ایتھے کوئی نہیں ہیگا۔ آہندی، تہانوں پتہ نہیں، میرا رشتہ ناتا بڑی مدت دا ہو گیا اے۔ اوہ آہندے نیں، سسیے، دس کدوں دا رشتہ تیرا ہو گیا اے؟ آہندے، سسی اوتھے کی دسدی اے؟ کیہدا ساک پئے دھوبیو منگدے او وے، کجھ کم لوو شرم حیا کولوں۔ میں تے جمدیاں نال بلوچ منگی، چل پچھ لو اوس دریا کولوں۔ سسی تیز دراز پئی کرے گلاں، جھب بول گئی اس دی ماں کولوں۔ کجھ دناں توں ایہدا دماغ پھریا، حصہ لیا سو عشق دناں کولوں۔ آ دھوبن نے کہیا، دھوبیو، ہن تسیں جاؤ تے فیر کسے ویلے بہہ کے گل کراں گے۔ ایہنوں عشق دناں کولوں حصہ مل گیا اے۔ تے سسی آہندی، ماں، توں وی سن تے دھوبیو، تسیں وی سنو۔ آ سسی اوتھے دھوبیاں نال کیہڑی گل کردی اے؟ ایہناں دھوبیاں دے متھے مڑن نالوں لے لے چھری تے خالی ادھیڑ مائے۔ پنوں چھیمبیاں نال رلاونی اے، پٹھا ظلم دا کھوہ نہ نی گیڑ مائے۔ بھاویں یار دی خاطر جے رب آوے، میں نی ویکھنا اکھ اگھیڑ مائے۔ آکھیا، نور خاک دے وچ ملاونی اے، کھا جائے گا عرش تریڑ مائے۔ بھاویں یار دی خاطر جے رب آوے، میں نی ویکھنا اکھ اگھیڑ مائے۔ دھوبیاں اینی گل سنی، اوہناں نوں بڑا غصہ لگا۔ کہن لگے، لے بابا اتیا، تیرے بوہے تے اج توں کوئی دھوبی نہیں آوے گا، ایہنوں کوئی بادشاہ ای ویاہ کے لجائے گا۔ دھوبی بڑے غصے نال آدم جاں بادشاہ دے کول ٹر جاندے نیں۔ آہندے نیں، بادشاہ، اتے دھوبی دی دھی اے، اوہنوں اللہ تعالیٰ بڑا حسن دتا اے تے بادشاہ تیرے لائق اے۔ اوہناں، دھوبیو، اوہدا مینوں حسن دسو کیسا اے؟ آہندے دھوبی سسی دا حسن دسدے نیں۔ اوہ کس طرح دسدے نیں؟ واہ مولا صفتاں تیریاں وی تیری ذات غفاری۔ او جیویں عرش توں اتری جے حور پری، اوویں سسی رب تاری۔ اوندا وی چانن 14ویں رات دا، اوندا چانن 14ویں رات دا، اوہنوں ویکھے خلقت ساری۔ اچی لمی جے پدونی، پیریں جتی پوٹھوہاری، لک او لہنگا بدھا سو پٹ دا، لک لہنگا بدھا سو پٹ دا، اوہدے اتے لال سلاری جی۔ گل او کڑتی پائی سو ریشمی، گل کڑتی پائی سو ریشمی، جیہڑی موتیاں جڑی کناری۔ گل او سن کے آدم جام نوں، گل سن کے آدم جام نوں، اوہنوں وی لگی صفت پیاری۔ آہندا ایہو جیہے محبوب نوں چھیتی او چل ملیے اک واری۔ آدم جام بادشاہ نے اینی گل سنی تے کاغذ قلم لے کے اتے دھوبی ول خط لکھ دیندا اے۔ اوہ کس طرح لکھدا اے؟ کاغذ قلم لے کے آدم جام لکھدا، آ لے اتیا ہوویں۔ سسی دھی دا دیہاں ساگ مینوں متاں رہ جے جگ تے ناں میرا وسی۔ او دین دے بھائیاں بھائی دوویں، اسی دین دے بھائیاں بھائی دوویں مسلمان، مجبور غلام میرا۔ میرا تیرے سواریاں ای سور سکدا اے، وگڑ راہ اے شاہی نظام میرا۔ سسی دھی دا دیہاں ساگ مینوں متاں رہ جے جگ تے ناں میرا۔ بامقام تے شہر بھنبھور میرا، بامقام تے شہر بھنبھور میرا، ہم نام عظمت آدم جاں میرا۔ آدم جاں بادشاہ نے اتے دھوبی نوں خط لکھ دتا تے بادشاہ دا خط اتے دھوبی نوں آ کے مل جاندا اے تے اتا دھوبی بڑا خوش ہو کے گھر نوں آ رہیا اے۔ سسی شہزادی اگے ویہڑے دے وچ ٹری پھردی آہندی، بابلا اتیا، اج توں بڑا ای خوش ایں، اج تینوں کی لبھا اے؟ آکھیا، دھیئے، بادشاہ دا خط آیا اے۔ ہن سسی نے اوہ صندوق ویکھیا سی جیہدے وچ رڑھ کے آئی سی تے اوہنے مہر وی ویکھی سی۔ اوہناں، بابلا اتیا، ایہہ خط ذرا پڑھ کے مینوں وکھائیں نا۔ اتا دھوبی خط پڑھدا اے تے سسی نوں کولوں کی ہو جاندا اے۔ تے شاعر کی لکھدا اے؟ خط شاہ دا دھوبی نوں آن ملیا، شاہی اوہ مہر ویکھ اتا پھلیا ای۔ چم چم کلیجے نوں لان لگا، چھیتی نال چا خط نوں تھلیا ای۔ آکھیا نی سسیے لکھ مبارکاں نی، آکھیا سسیے لکھ مبارکاں نی، حسن تیرے تے راجا بھلیا ای۔ سسی او سندیاں پئی جے پٹاک دھرتی، او سسی سندیاں پئی جے پٹاک دھرتی، چھم چھم نیر اکھاں وچوں ڈلیا ای۔ پٹ پٹ کے حال تباہ کیتا، او پٹ پٹ کے حال تباہ کیتا، مینوں دھوبیاں چھلیا، او چھلیا ای۔ سسی نوں پتہ لگ گیا کہ ایہہ میرا باپ اے، تے آدم جاں بادشاہ نوں نہیں اس گل دا پتہ کہ ایہہ میری دھی اے۔ تے سسی شہزادی اتے دھوبی نوں آہندی، بابلا اتیا، میرا ناں ناواں بادشاہ نوں لکھ دے۔ اوہ آہندا، دھیئے، میں کس طرح لکھ کے دیاں؟ اوہ بادشاہ اے، میں غریب دھوبی آں۔ سسی نے سوچیا بھئی بابے اتے تے گل وسوں باہر ہو گئی اے۔ تے سسی اوتھے کاغذ قلم لے کے آدم جاں بادشاہ نوں خط لکھدی اے۔ سسی نوں پتہ میرا باپ اے تے باپ نوں نہیں پتہ کہ میری ایہہ دھی اے۔ تے سسی نے خط دے پچھے لکھیا، بادشاہ سواد تاں جے میرا خط میرے کول آ کے پڑھیں تے۔ اور سسی خط کس طرح لکھدی اے؟ شالا ودھے پھلے کوڑی ویل وانگوں، چنگے ساگ بنائے نی بابلا وے۔ ساری عمر نہ ملی نونہہ وے، ملن لگیاں رونے ہور چا پائے نی بابلا وے۔ نہ میں رنگ محلاں دے وچ کھیڈی، نہ توں لاڈ لڈائے نی بابلا وے۔ نہ میں سئیاں دے نال ابا پا پینگھاں، نہ میں چوڑے چھنکائے نی بابلا وے۔ اک وے دھی بدوسی نوں روڑ کے تے، اک وے دھی بدوسی نوں روڑ کے تے، کنے پتر کھڈائے نی بابلا وے۔ سسی شہزادی نے آدم جاں بادشاہ نوں خط لکھ دتا اے۔ سسی دا خط جا کے بادشاہ نوں ملیا تے جس ویلے اوہنے خط نوں ویکھیا تے خط دے پچھے لکھیا، بادشاہ، سواد تاں جے میرا خط میرے کول آ کے پڑھیں تے۔ بادشاہ بڑا خوش ہویا، اوتھوں ٹر پیا، دھوبیاں دے گھر آ جاندا اے۔ دھوبیاں نے منجی وچھا دتی، بادشاہ نوں بہا دتا اے۔ سسی ویہڑے دے وچ ٹری پھردی اے۔ آہندی، بادشاہ، میرا رشتہ تینوں قبول اے؟ آکھیا، سسیے، بالکل ای قبول اے۔ ہن سسی نوں پتہ میرا باپ اے تے باپ نوں نہیں پتہ کہ میری دھی اے۔ سسی شہزادی جھٹ کو بعد فیر آئی۔ آکھیا، بادشاہ، میرا رشتہ تینوں قبول اے؟ آکھیا، سسیے، بالکل ای قبول اے۔ سسی اوتھے آواز ماردی اتے دھوبی نوں، کس طرح آواز مارے؟ سسی آواز ماردی اتے دھوبی نوں، بابلا اتیا، میرا صندوق وی لے آ، جیہدے وچ میں رڑھ کے آئی ساں۔ اتا دھوبی سسی دی گل سن کے اندروں جا کے اوہ صندوق کڈھ کے تے موڈھے تے رکھ لیا تے لگا آندا اے۔ آدم جاں بادشاہ نے ویکھیا، حیران پریشان ہو گیا۔ آہندا، صندوق تاں میرے ہتھاں دا لگدا اے۔ آہندا، بابا اتیا، صندوق کتھوں لیا ای؟ اوہنے آکھیا، جیویں بادشاہ، ایہہ میں دریا چوں پھڑیا اے۔ ایہدے وچ اک میری امانت سی، اوہ کتھے ای؟ آکھیا، جیویں بادشاہ، امانت اے جیہڑی تیرے سامنے کھڑی اے۔ آدم جام بادشاہ نے اینی گل سنی تے غش کھا کے ڈگ پیا۔ تے جس ویلے ہوش آئی، آکھیا، دھیے، رب واسطے مینوں غلطی معاف کر دے۔ سسی نوں لے کے اپنے گھر ٹر جاندا اے تے سسی واسطے اک نو لاکھی باغ لوایا سی۔ سسی شہزادی اک دن سیر کرن جاندی اے، اودھروں کیجم شہر دا شہزادہ پنن خان تے پنن خان دے یار سیر کرن آؤندے نیں تے سسی دے باغ دے وچ آ جاندے نیں۔ تے سسی اوہناں نوں پچھدی، وے کروانو، کتے پنوں شہزادے دا پتہ ہووے؟ اوہ آہندے نیں، ساڈے کیجم شہر دا بادشاہ اے، اوہدا پتر اے۔ اوہنے دوہاں نوں قید کر لیا تے دوہاں نوں واپس گھلیا۔ اوہنے جا تے پنن خان نہیں آئے گا، دو واپس نہیں جان گے۔ اوہ دو گئے، پنن خان نوں اونٹھ دے کچاوے وچ پا کے تے واپس آ جاندے نیں۔ سسی دے کول پنن خان آ جاندا اے۔ آہدے سسی پنن خان ولوں ویہندی اے تے پنن خان سسی ولوں ویہندا اے۔ جو پہلاں اک دوسرے نوں خواب وچ ویہندے سن، اوس دن اوہناں دا آمنا سامنا ہو جاندا اے۔ آ اکے رات یار ملیا۔ سسی شہزادی تے پنن خان سوں جاندے نیں تے کرواناں نے سوچیا، ایہہ ہن دوویں سوں گئے نیں تے جے اسیں پنن خان نوں ایتھے چھڈ گئے تے ایہدے باپ نے ساڈا کوہلو گھت کے کن بچہ کن پیٹ دینا اے۔ انج کریے، پنن خان نوں ستے پئے نوں اونٹھ دے کچاوے وچ پا کے تے راہی ہو جائیے۔ اوہناں پنن خان نوں ڈول چکیا، اونٹھ دے کچاوے وچ پا لیا تے اوہ راہی ہو جاندے نیں۔ سسی شہزادی ستی، اوہنوں کوئی پتہ نہیں میرا یار چلا گیا۔ اوہنوں تے خواب آ رہی اے۔ صادق بھٹی دسدا تے لالہ جی ریکارڈ کردے نیں، کیہڑی آ رہی اے؟ سین ستی سسی نوں خواب آئی، کدھروں پئی بلوچاں دی دھاڑ مینوں۔ شکر دوپہر دی دھپ سر ساڑے، تھلیوں ساڑدی تھلاں دی ریت مینوں۔ اللہ سچیا وے اتوں بھیج پریاں، جیہڑیاں لے جان پنن دے دیس مینوں۔ آ خواب وچ اینیاں گلاں کر رہی اے۔ آ دن چڑھیا، پنن خان تے یار نظر نہیں آئے تے نہ پنن خان ہی نظر آیا۔ آہدے تے سسی کی آہندی اے؟ او فجر ہوئی تے بئی لتھا نشہ تے جاگ سسی نوں آئی۔ نہ اونٹھ نہ بئی اونٹھاں والے، پھردی وانگ شدائی۔ کیہڑی ڈاچی میرا اے پنن کھڑیا، شالا او مر جائی۔ قصور ونداں سسی تھلاں نوں ٹر پئی، او کر کے یاد خدائی۔ او قصور ونداں سسی تھلاں نوں ٹر پئی، او کر کے یاد خدائی۔ او کر کے یاد خدائی۔ آ لو جی، اس اگے کی ہویا، بہت جلدی پیش کیتا جائے گا صادق بھٹی نوں تے لالہ جی نوں گلشن سٹوڈیو شیخوپورے دی طرفوں۔ اجازت دیو، رب راکھا، رب راکھا، رب راکھا۔